قبل اس سے کہ پروفیسر صاحب آپ سے ہم کلام ہوں اور ان کا خطاب آپ کو پتا ہے عالمانہ بھی ہوتا ہے، فاضلانہ بھی، علمی بھی اور اصلاحی بھی ہوتا ہے، اس سے ان سے قبل صرف ایک دو اشعار پیش کرنے کے لیے دعوت دیتا ہوں محترم جناب مولانا جاوید قصوری صاحب کو، تشریف لائیں اور کلام پیش کریں۔ کس حبا دتیاں نے جانا، سے حبا دتیاں نے جانا، نالے مار دیتے نے تائیو رب نے بھی رتبے کمال دیتے نے۔ نانا سونے ویرا لوگ میرے پاک پیغمبر دے صحابہ دے خلاف زبان درازی کر دینے، اگر تینو اللہ نے توحید اسلحے سے بلائی لے آئے توحید دی محفل دے اندر آئے گئے آئے، ذرا پہلی مرتبہ تے آخری مرتبہ اپنی زبان نو ہلا دے آیا میرے مالک کائنات دا زبان دے اندر نام بلند کر کے کہ محبت نال سبحان اللہ۔ آقا انہاں دتیاں نے جانا، نالے مار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ انہاں دتیاں نے جانا، نالے مار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ آقا دے اشارے آتے قربان ہو گئے، آقا دے اشارے آتے قربان ہو گئے، انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے، انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے۔ گھر بار بیوی، ہاں گھر بار بیوی، گھر بار بیوی نالے بال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حبشی نو ویکھ لو ذرا وی نی ڈولیا، حبشی نو ویکھ لو ذرا وی نی ڈولیا، آگے اتے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا، کولیا تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا۔ کیویں مینوں حوصلے، ہاں کیویں تانوں حوصلے، کیویں سانوں حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ انہاں دتیاں نے جانا، نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حضرات اپنے پاک پیغمبر دے یارے گھر دا تذکرہ کرنا چاہنا، آخر دے اندر ذرا اپنی محبت دی صدا بلند کر دے جانا، کہ سفیراں دے وچ جن نے موڈیاں تے چایا سی، سفیراں دے وچ جن نے کندھیاں تے چایا سی، سپ پاویں ڈنگ مارے یار نہیں اٹھایا سی، سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا سی، اج وی او آقا جی دے نال سُتے نے۔ نانا سونے ویرا لوگ بھنگڑے پا کے اپنے جشن منائی جا رہے ہیں، میرے پاک پیغمبر دے یارے گار دی خاطر بول کے کہ سبحان اللہ۔ اج وی او آقا جی دے نال سُتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ انہاں دتیاں نے جانا، انہاں دتیاں نے جانا، نالے مال دیتے نے تائیوں رب